بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمارا یہ چینل کروڑوی اسلامک اسٹوڈیو سبسکرائب کریں اور بیل آئیکن بجائیں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے۔ جزاکم اللہ خیرا۔ شکریہ، ضرور سبسکرائب کریں۔ جزاک اللہ۔ کروڑوی اسلامک اسٹوڈیو فیس بک پیج فالو کریں، لائک کریں۔ سورۃ الکوثر اس دے تقریباً 42 حروف نے۔ ایک پڑھیا قرآن دا 10 نیکیاں ملدیاں نے کم از کم، زیادہ جنہ انسان دے دل اندر ذوق ہوئے، شوق ہوئے، محبت ہوئے، جویں دے انسان دے جذبات ہون اونج دا ہی اللہ اجر عطا کردا ہے۔ کم از کم 10 نیکیاں ضرور ملدیاں نے۔ 42 حروف نے اگر ایک مرتبہ سورۃ الکوثر پڑھیے تو اللہ 420 نیکیاں عطا کر دے۔ چھوٹی جی سورت ہے لیکن اس دے اندر علم و عرفان دا بہت بڑا خزانہ، انسانیت واسطے بہت زیادہ تربیت، اور اس سورت کے اندر بہت زیادہ نقطے نے، گہرائی بہت زیادہ ہے۔ صحیح المسلم کے اندر حدیث ہے، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے ایک مرتبہ آمینہ دلال تشریف فرما سن، اپنے چہرے نو چکایا، مسکرا رہے نے۔ اسی پوچھا، اے سونیا ما اضحکک یا رسول اللہ، کیڑی چیز ہے جس وجہ تو تسی تبسم فرما رہے ہو، مسکرا رہے ہو؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انزلت علی آنفا سورتن، میرے تے ہونے ایک سورت نازل ہوئی ہے جن دا نام سورۃ الکوثر ہے۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ انا اعطیناک الکوثر، کیا سونیا اسی تینوں خیر کثیر عطا فرمایا۔ ایک معنی اسی تانوں حوض کوثر نصیب فرمایا، ایک معنی تانوں نہر کوثر عطا فرمائی جن دے وچوں تسی ایمان والیاں نو جام کوثر پلاؤ گے۔ اور اس دا ایک معنی یہ بھی ہے خانہ کعبہ، اے سونیا تانوں اسی خانہ کعبہ جیسی عظیم دولت، عظیم خزانہ عطا فرمایا۔ ایک اس زمانہ یہ بھی ہے کہ تانوں اولاد عطا فرمائی، یعنی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے وچوں سیدنا حسن و حسین، پھر سیدنا زین العابدین، امام باقر، امام جعفر صادق، انج آمینہ دلال دی لڑی چلی۔ ذرا توجہ فرمانا، اللہ تعالیٰ نے اس سورت دے اندر سونے نبی دے نال ایک وعدہ کیتا ہے۔ وہ وعدہ کی یہ صحیح المسلم دے اندر حدیث ہے، آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار، شیما دے ویر، بدر منیر، جگاں دے پیر، رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے سونیا اسی تانوں خیر کثیر عطا فرمایا۔ آمینہ دلال نے فرمایا، اللہ نے میرے نال ایک نہر دا وعدہ کیتا ہے تے اس نہر دے اتے جام اینے پینے، پیالے اینے پینے، فرمایا ستاریاں نالوں بھی زیادہ ایمان والیاں نو میں اس نہر تو جام پلاواں گا۔ آؤ نہ سونے ویرو پیارے
پیارے دوستو احترام دے لائق بزرگوں ذرا توجہ فرمانا رب ذوالجلال نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ آواز مٹھی کر دی شاید ٹھیک ہو جائے آواز مٹھی کر دوں گا رب ذوالجلال نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ کہ فرمایا میں تانوں خیر کثیر عطا فرمایا نہر کوثر عطا فرمائی دعا کرو اللہ سانو بھی نصیب فرما سونے نبی دے ہتھوں اللہ سانو جامع کوثر نصیب فرما ذرا توجہ فرمانا میں جس بات نو بیان کرنا چاہ رہے ہیں رب ذوالجلال نے سورۃ الکوثر دے اندر دوسرا مقام فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اے سونیا تسی دو کم کرنے نے نماز اپنے رب واسطے پڑھنی ہے اور قربانی بھی اپنے رب واسطے کرنی ہے فَصَلِّ لِرَبِّكَ اپنے رب کے لیے نماز پڑھ وَانْحَرْ اور اپنے رب کے لیے نہر کر قربانی کر آؤ نہ سونے ویرو پیارے دوستو احترام نہ دے لائق بزرگو آمینہ دلال نے اس آیت تے عمل کر کے دکھلایا آمینہ دلال دے دن بھی آمینہ دلال دیاں راتاں بھی نماز اندر آمینہ دلال دی خوشی بھی نماز اندر آمینہ دلال دی غمی بھی نماز اندر آمینہ دلال دے سفر بھی نماز اندر آمینہ دلال دے حضر بھی نماز اندر ساری دی ساری زندگی اگر سونے محبوب دی دیکھی جائے نماز ہی نماز نظر آئے گے آؤ نظرہ توجہ فرمانا آمینہ دلال اٹھ دینے تے نماز پڑھ دینے لیٹ دینے تے نماز پڑھ دینے سفر دا آغاز کر دینے تے نماز پڑھ دینے سفر تو واپس آن دینے تے نماز پڑھ دینے آمینہ دلال جنگ دا موقع ہے سامنے دشمنے پھر بھی نماز پڑھ دینے صلاۃ الخوف جنہوں کیا جاندہ ہے پھر بھی نماز پڑھ دینے اگر آمینہ دلال بیمار نے آخری ویلہ نزادہ ویلہ پھر بھی نماز پڑھ دینے سیدنا عباس اور سیدنا علی المرتضی رضی اللہ عنہما سارے کو رضی اللہ عنہما اونا دے کندیاں تے آمینہ دلال نے اپنے ہتھانو رکھے ہے تے آمینہ دلال مسجد دی طرف جا رہے نے پاؤں زمین تے گھسیڑ دے جا رہے نے بخاری شریف دی اندر حدیث ہے آؤ نہ سونے بیرو اسی ہٹے کٹے ہو کے بھی نماز نہیں پڑھ دے اسی چھوٹیاں چھوٹیاں مجبوریاں لے کے نماز تو غفلت کر جانے ہیں نماز چھڑ دینے ہیں دعا کرو اللہ دی بارگاہ اندر اللہ سانو 5 وقت دا پکا نمازی بنا اے اللہ سانو سونے نبی دی سیرت عمل کرنے والا بنا ذرا توجہ فرمانا میرے پروردگار عالم نے فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اے سونیا اپنے رب واسطے نماز پڑھ استاد واسطے نماز نہیں پڑھنی باپ واسطے نماز نہیں پڑھنی خامد واسطے نماز نہیں پڑھنی پرا واسطے نماز نہیں پڑھنی یاراں واسطے نماز نہیں پڑھنی محلے والیاں واسطے نماز نہیں پڑھنی فَصَلِّ لِرَبِّكَ بلکہ اپنے رب لئی نماز پڑھنی ہے یعنی دکھلاوا نہیں ہونا چاہیے ریاکاری نہیں ہونی چاہیے آؤ نہ سونے ویرو آج سورۃ الکوثر دے متعلق ہی میں ساریاں گلاں کرنیاں نے قربانی دے مسائل بھی انشاءاللہ سورۃ الکوثر چو نکلن گے ساری تشریح سورۃ الکوثر دعا کرو اللہ مینوں حق سچ بیان کرن دی سانو سارے نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے رب ذوالجلال نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ دوسرے نمبر تے فرمایا اے سونیا قربانی اپنے رب لئی کرنی ہے اپنے رب واسطے کرنی ہے آمینہ دلال نے میں قربان جاواں ایک حج کیتا ایک حج تے آمینہ دلال نے اپنے ہتھاں دے نال 63 اونٹ نہر کیتے نے 63 اونٹ نو ذبح نہیں کیتا جاندہ نہر کیتا جاندہ کھبا گوڑا بن کے 3 لتاں تے کھڑیاں کر کے 2 تاری چھری او ایتھے کھبوئی جاندی ہے انہوں گاندے نے نہر
ज़िबा करना भी जायज़ है, ऊँट नूं ज़िबा भी कर सकते हो, लेकिन ज़्यादा जिहड़ा मुस्तहब अमल है, सुन्नत है, अजरो सवाब वाला जिहड़ा अमल है वो नाहर ही है। ते कई लोग नाहर करके ते बाद छुरी भी फेरते हैं, ज़िबा भी करते हैं, आते हैं ज़िबा, यह तरीका ठीक नहीं। ऊँट नूं नाहर किया जाए मुस्तहब अमल है। ऊँट आपे ही डिग पैंदा है, जदों दो धारी छुरी इत्थे मारी जाती है डिग पैंदा है, उस तो बाद छुरी चलाने की जरूरत नहीं, गला वड्डण की जरूरत नहीं। अगर कोई इंसान नाहर करन दा तरीका नहीं आंदा, ज़िबा करदा जिस तरह बाकी जानवर ज़िबा कीते जांदे ने, ते भी जायज़ है। आओ जरा तवज्जो फरमाना। आमीना दे लाल पैकरे हुस्नो जमाल साहिब शरफो कमाल, सारी कायनात दे सरदार, शीमा दे बीरो बदरे मुनीर, जग्गां दे पेर रब दे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ प्यारे अली जड़े बाकी ऊँट ने ओ तुसी ज़िबा कर दियो, तुसी नाहर कर दियो। आओ ना जरा तवज्जो फरमाना। आमीना दे लाल सहाबा कराम बड़े ज़ौक नाल बड़े शौक नाल कुर्बानी दे जानवर कर दे, कुर्बानी दे जानवर खरीद दे, फिर उन्हां जानवरां दी खिदमत कर दे, उन्हां नूं मोटा ताज़ा कर दे। जरा तवज्जो फरमाना। सुनन तिरमिज़ी दे अंदर हदीस है, आमीना दे लाल पैकरे हुस्नो जमाल साहिब शरफो कमाल, सारी कायनात दे सरदार जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अकाम रसूलुल्लाह बिल मदीनति 10 सिनीन। आमीना दे लाल मदीने पाक दे अंदर 10 साल रहे, हर साल ही आमीना दे लाल कुर्बानी करते रहे, एक साल भी नागा नहीं कीता। आओ ना जरा तवज्जो फरमाना। मुस्नद अहमद दे अंदर हदीस है, आमीना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम काना रसूलुल्लाह इज़ा अज़हा अश्तरा कबशैने अज़ीमैने समीनैने अमलहैने मौजूऐने। आमीना दे लाल 2 मेंढे खरीदे जिन्हों छतरा कहा जाता है, 2 छतरे खरीदे ते मोटे ताजे छतरे होंदे। आओ ना जरा तवज्जो फरमाना। समीनैने मोटे ताजे, अजीमतैने बड़े बड़े कद वाले, फरमाया अकरनैने सिंगा वाले, अमलहैने स्याह सफेद रंग वाले, डब खड़बे बड़े ही खूबसूरत, खूबसूरती दी इंतहा, मौजूऐने खस्सी 2 छतरे। आमीना दे लाल हर साल कुर्बानी कर दे। आओ ना सोने वीरो प्यारे दोस्तों, सब तो ज्यादा अफजल ऊँट दी कुर्बानी है। ऊँट दे अंदर 10 अफराद शरीक होंदे ने और एक हदीस के अंदर 7 अफराद भी आए ने, ज्यादा तो ज्यादा 10 अफराद शरीक हो सकते हैं। फिर उस तो बाद गाय की कुर्बानी, फिर उस तो बाद छतरे की कुर्बानी। इंसान नूं पहली तो गल है जानवर खरीदना चाहिए, अगर ताकत नहीं हिम्मत नहीं कम अज कम हिस्सा जरूर डाले। सानू अल्लाह कुर्बानी करन दी तौफीक अता फरमाए। जरा तवज्जो फरमाना। मुस्लिम के अंदर हदीस है, आमीना दे लाल पैकरे हुस्नो जमाल साहिब शरफो कमाल, सारी कायनात दे सरदार जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ला तज़बहू इल्ला मुसिन्नतन। ऐ मेरे उम्मतियो, तुसी कोई भी खीरा जानवर ज़िबा ना करो, इल्ला मुसिन्नतन मगर दोंदा, दोंदा होना शर्त है। जेड़ा भी जानवर कुर्बानी करना है उनके वास्ते शर्त है, जरूरी है, लाजमी है, फर्ज है दोंदा होना। अगर दोंदा नहीं मिलता पिया, आमीना दे लाल ने फरमाया जज़अतम मिनज़्ज़अने, फिर भेड़ दा खीरा कर लवो। फिर भी इन्नी को इजाजत है, अगर पता है ईद का दिन है या आखिरी अयाम ने तो हुण कोई जानवर नहीं मिलता पिया, ये तो सवाल ही नहीं पैदा होंदा कि दोंदा ना लभे। उंज साडी नीयत के अंदर फॉल्ट आ जाए तो वखरी गल है। दोंदा मिलता है, अगर दोंदा नहीं मिलता, बाज़ औकात इंज दा मामला बन भी जाता है कि दोंदा नहीं मिलता पिया, फिर फरमाया वो भी तुसी भेड़ दा खीरा कर सकते हो। दूसरे जानवरों के अंदर कोई गुंजाइश नहीं, वो दोंदे ही करने ने, भेड़ के अंदर सिर्फ गुंजाइश है। फिर एंड जिहड़ा है वो तुसी
तुसी भेड़ दा खीरा कर लो। जरा तवज्जो फरमाना, जानवर केड़े केड़े ऐबां तो पाक होना चाहिए। रब्बे जुल जलाल ने कुरान अंदर फरमाया, सोनिया अपने रब लई कुर्बानी कर। कुर्बानी एक तोहफा है, स्टेटस के मुताबिक कुर्बानी होंदी। मसलन मेरा कोई दोस्त है, यार है, सज्जन है, वो जिवें दा होएगा उहदे वास्ते मैं तोहफा लैके जाना, मैं उहदा स्टेटस वेखना, उहदा मेयार वेखना, उस हिसाब नाल मैं उहनूं तोहफा देना है। अल्लाह दा जो स्टेटस है, अल्लाह दी जो शान है, उहदे मुताबिक ही जानवर ज़िबा करना चाहिए, जानवर कुर्बानी वास्ते खरीदना चाहिए। इन्हां ऐबां तो पाक होना चाहिए। जिहड़े जानवर दे अंदर ऐब ने वो जानवर कुर्बानी वास्ते जायज़ नहीं। जरा तवज्जो फरमाना, सहीहुल मुस्लिम के अंदर हदीस, आमीना दे लाल पैकरे हुस्नो जमाल, साहिबे शर्फो कमाल, सारी कायनात दे सरदार जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुक्म फरमाया, अमरना अन्नस्तशरिफल आइना वल उज़ुना। आमीना दिलाल ने फरमाया, जदों भी तुसी जानवर खरीदन वास्ते जांदे हो, अच्छी तरह चेक कर लवो, उहदे कन वेख लवो, कन चीरिया नहीं होना चाहिए। वला खरका वला शरका, कन दे विचों सुराख नहीं होना चाहिए ते ना ही कन चीरिया होना चाहिए। दूसरे नंबर ते आमीना दिलाल ने फरमाया, उहदियां अखां चंगी तरह चेक कर लवो, अखां तो काना नहीं होना चाहिए। ते जेड़े फुकाहा ने, मुहद्दिसीन ने, उन्हां ने कहा, अगर तुसी जानवर दियां अखां वेखना चाहते हो तो कि इंदियां अखां ठीक ने या नहीं ठीक, उहदे अगे चारा पाओ। जदों चारा पाओगे उदों तुहानूं पता चल जाएगा कि जानवर दियां अखां ठीक ने, किते काना ते नहीं। आओ ना जरा तवज्जो फरमाना, आमीना दे लाल पैकरे हुस्नो जमाल, साहिब शर्फो कमाल, सारी कायनात दे सरदार जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जदों भी तुसी जानवर खरीदो ते उहदे अंदर ए चार चीज़ां जरूर चेक करो। अरबअ, चार चीज़ां जरूर वेखो। सब तो पहली चीज़ फरमाया, अल अरजा उल बय्यिनु ज़िलउहा। आमीना दिलाल ने फरमाया, उनदा लंगड़ापन वेखो, जिंदा लंगड़ापन वाज़े होए, पता है कि लंगड़ा के चल रहा है, फरमाया उनकी कुर्बानी जायज़ नहीं। दूसरे नंबर ते आमीना दिलाल ने फरमाया, वल औरा उल बय्यिनु अवरुहा, जेड़े जानवर दा काणापन वाज़े होए, फरमाया उनकी भी कुर्बानी जायज़ नहीं। तीसरे नंबर ते फरमाया, वल मरीज़तुल लज़ी मरज़ुहा, ऐसा बीमार जानवर जिंदी बीमारी वाजे होए, तुहानू पता है कि बीमार है, उनकी भी कुर्बानी जायज़ नहीं। चौथे नंबर ते आमीना दिलाल ने फरमाया, वल अजफा उल्लती ला तुनकीम, ऐसा जानवर जड़ा हड्डियां दा ढांचा बिल्कुल ही कमजोर है, जिंदियां हड्डियां दे विच गूदा ही कोई नहीं, चलन दी ताकत ही नहीं रखदा, अपने आप तो आवाज आ रहे। आमीना दिलाल ने फरमाया, ऐसा जानवर भी कुर्बानी वास्ते जायज़ नहीं। अल्लाह दी शान दे मुताबिक जानवर ज़िबा करो, जिवें अल्लाह दी शान है, जो अल्लाह दा स्टेटस है, उनके मुताबिक जो अल्लाह दे सामने तुसा तोहफा पेश करना है, वो तोहफा भी बड़ा अजीम होना चाहिए, खूबसूरत होना चाहिए। ज़रा तवज्जो फरमाना है, क्योंकि अल्लाह गोशत नहीं देंदा, अल्लाह तुहाडे खून की जरूरत नहीं, अल्लाह ते तुहाडे जज्बात चेक करदा है, तुहाडे अंदाज चेक करदा है, अल्लाह तुहाडियां कैफियतां चेक करदा है। लन यनालल्लाह लुहूमुहा वला दिमाउहा वलाकिन यनालुहु तक़वा मिनकुम। अल्लाह ने फरमाया, जदों तुसी जानवर ज़िबा करदे हो, खून नालियां टुर जांदा है, ते गोशत दे टिक्के बना के तुसी खा जांदे हो, कबाब तुसी खा जांदे हो, बोटियां तुसी खा जांदे हो। फरमाया, ना मैनू खून पहुँचदा ना ही मैनू गोशत पहुँचदा, ते चमड़ा जड़ा वो मदरसियां च घल देंदे हो, वो गरीबां नू दे देंदे हो,
فرمایا نہ چمڑا پہنچتا ہے مینوں تے صرف تہاڈے انداز ہی پہنچتے ہیں، تہاڈا تقوی ہی پہنچتا ہے، تہاڈی دل دی کیفیت ہی پہنچتی ہے، تہاڈے جذبات ہی میں وینا وا جذبات کیسے نے. جویں اللہ نے سیدنا ابراہیم علیہ السلام نو جدوں حکم دیتا سی صرف پیار ویکھیا سی، کیونکہ حضرت ابراہیم دا بیٹے نال پیار بہت زیادہ سی. بڑھاپے دے اندر اللہ نے پتر دیتا ہے تے اللہ نے خواب اندر حکم دیتا کہ اے سونیا اے میرے خلیل جیڑی چیز تینوں پسند ہے نا، جیڑی چیز نال تو محبت کرنا ہے، جیڑی چیز تینوں دنیا تے محبوب ہے وہ میرے رستے دے اندر قربان کر دے. پتہ چل جائے گا تیری خلیلی دا، پتہ چل جائے گا تیرے پیار دا. ذرا توجہ فرمانا، میرے پروردگار عالم نے فرمایا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. رب ذوالجلال نے فرمایا جدوں سیدنا ابراہیم علیہ السلام نو اسی حکم فرمایا کہ اے ابراہیم تو جڑی چیز تینوں محبوب ہے قربان کر دے. تے سیدنا ابراہیم تے بیٹا اسماعیل دونوں تیار ہو گئے. فلما اسلما وتلہ للجبین اپنے بیٹے نو، کیونکہ دنیا دے اندر بیٹے اسماعیل نالوں بد کے کوئی چیز محبوب نہیں. اللہ دی شان اے کہ جیڑی چیز مینوں پسند ہے میں او اللہ دے رستے دے اندر قربان کر دیاں، اے اللہ دی شان ہے. فرمایا بیٹا بھی تیار ہے، بڑھا باپ بھی تیار ہے، میں قربان جاواں. لٹایا ہے، گردن تے چھری رکھی ہے تے اللہ نے سیدنا اسماعیل نو کھڑا کر دیتا، اوتھے دمبا لٹا دیتا. پیارے ابراہیم دیاں اکھاں بند نے، چھری چلائی، خون دی تندیرے نکلی تے سیدنا ابراہیم علیہ السلام فرماندے نے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. فرمایا اے اللہ ہن تے راضی ہو جا، میں اپنا بیٹا بھی قربان کر دیتا ہے، اے اللہ ہن تے راضی ہو جا. اکھاں کھولیاں تے ویکھیا دمبا ذبح ہے، بیٹا کھڑا ہے. سیدنا ابراہیم علیہ السلام گھبرا گئے، پریشان ہو گئے، کہنے لگے وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ. رب ذوالجلال نے فرمایا کہ سیدنا ابراہیم جدوں پریشان ہوئے، غم زدہ ہوئے، اسی آواز ماری اے ابراہیم پریشان نہیں ہونا، قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین. اے ابراہیم تو تے میرا حکم من کے وخا دیتا ہے، تو تے وفا دا حق ادا کر دیتا ہے. وفا شعاری سکھنی ہے تے سیدنا ابراہیم کو سکھو، خلیلی جذبہ دیکھنا ہے تے اے دیکھو سیدنا ابراہیم علیہ السلام جیسے اپنے جذبات بناؤ، اپنیاں کیفیتاں بناؤ. اگر پتر اللہ دے رستے دے اندر قربان کرنے پیندے تے پھر اسی کتھوں قربانیاں دینیاں سی؟ اسی لیلے دی قربانی نہیں دے سکتے. پتہ چلے نا گوانڈ دے اندر کوئی پلاٹ بھی کنڈیا تے سجیوں کھبیوں ٹل مار کے اسی آنے پلاٹ جانا نہیں چاہیے، قرضہ چک کے بھی پلاٹ لے لینے. جدوں قربانی دا کسے نے یقین جانو معاشرے دے اندر انداز ہی انجدہ ہو چکیا. ہن تے تسی اپنا حق بھی لین ٹر جاؤ نا، انہاں قربانی نو لوکاں نے کنج استعمال دنیا واسطے کیسا ہے. کسے کولوں تسی پیسے لین ٹر جاؤ نا، قرضہ لینا، قرضہ لین ٹر جاؤ، آندے نے یار قربانی دا جانور خرید لیا.
قربانی دا جانور خرید لیا ہے، قربانی نو دنیا واسطے استعمال اینا کو کر دیتا ہے، اور قربانی دا جڑا مقصد سی وہ انسانیت مقصد ہی بھول گئی ہے۔ ذرا توجہ فرمانا، سیدنا ابراہیم علیہ السلام نے جدوں اپنے بیٹے دی قربانی دیکھتی ہے، اللہ نے جذبات دیکھے نے، انداز دیکھے نے، تقوی دیکھے ہے، کیفیت دیکھی ہے، فرمایا آج تو بعد اے ابراہیم تو قیامت تک خلیل اللہ اور تیرا بیٹا جڑا اسماعیل ہے وہ ذبیح اللہ ہے، اللہ نے اس لقب دے نال نوازے ہے، اور قیامت تک یہ قربانی زندہ رہ گئی، یہ قربانی باقی رہ گئی، قیامت تک لوگ آندے رہن گے اور سنت ابراہیم تے عمل کردے رہن گے۔ ذرا توجہ فرمانا محترم بھائیو، اس وجہ تو سانو قربانی بڑے ذوق نال، بڑے شوق نال، خلیلی جذبے دے نال کرنی چاہیے۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من وجد ساعتا فلم یضحی فلا یقربن مصلانا، فرمایا جڑا بندہ قربانی کرن دی طاقت رکھدا ہے، ہمت ہے وے، پھر بھی قربانی نہیں کردا، وہ ساڈیاں عیدگاہاں چ نہ آئے، انہوں نماز پڑھن دی ضرورت نہیں۔ محترم بھائیو دو ہی چیزاں نے، فصلی لی ربک ونحر، سارے پڑھو فصلی لی ربک ونحر، ایک نماز ہے اور دوسری کی ہے قربانی۔ اللہ جدو شان و شوکت عطا کرے نا، اس صورت تو پتہ چلتا ہے اللہ نے عزت دیتی ہے، اللہ نے گھر بار دیتا ہے، اللہ نے ترقی دیتی ہے، اللہ نے عہدہ دیتا ہے، اللہ نے مال دیتا ہے، اللہ نے ڈیرا دیتا ہے، پیڑیاں دیتیاں نے، تے اگر چاہتے ہو نا کہ اے نعمتاں اللہ دیاں دائمی رہن، انہاں تے کدے زوال نہ آئے، اے نعمتاں ساڈے تے اللہ ہمیشہ رکھے، انہاں نعمتاں چ اللہ برکت پائے، پھر محترم بھائیو دو ہی کام کرنے نے، اس صورت دے وچوں پتہ چلدا ہے فصلی لی ربک ونحر، ایک نماز پڑھنی ہے اور دوجی قربانی کرنی۔ اللہ نے جدوں سونے نبی نو نہر کوثر دا وعدہ دیتا، فرمایا میں تانوں بڑیاں شاناں دے نال نوازیا، خیر کثیر عطا کیتا، پر اے سونیا تہاڈی ڈیوٹی ہے، تسی دو کام کرنے نے، تسی نماز پڑھنی ہے اور قربانی کرنی ہے۔ محترم بھائیو نماز اور قربانی ایندا بڑا آپس دے اندر گہرا تعلق ہے۔ کئی لوگ کی قربانی بڑے چاواں نال کردے نے، نماز دا دھیان ہی نہیں کردے۔ نماز پڑھنی ضروری ہے، نماز تو بغیر انسان کسے کھاتے دا ہی نہیں، نماز تو بغیر جننے بھی اعمال نے سارے اعمال اندر انسان فیل ہے۔ سب تو پہلے نماز دعا کرو، دل نال دعا کرو اللہ میرے سمیت سانو سارے نو 5 وقت دا پکا نمازی بنائے، نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اندر تے تصور ہی نہیں سی کہ کوئی ہوئے مسلمان تے بے نمازی ہوئے، کوئی ایک صحابی ایسا نہیں نظر آئے گا جڑا بے نمازی ہوئے گا۔ محترم بھائیو ساڈے اندر بہت زیادہ غفلتاں نے، بہت زیادہ سستیاں نے، چھوٹیاں مجبوریاں دے پیچھے لگ کے اسی نماز ضائع کرنے ہیں۔ میرے واسطے خاص کر کے دعا کرو اللہ مینوں نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائے، جیڑیاں میرے اندر سستیاں نے اللہ وہ دور فرمائے۔ تے ہن ساریاں واسطے دعا کرو اللہ ساریاں نو 5 وقت دا پکا نمازی بنا، پھر قربانی کرن دا مزہ آئے گا، پھر روحانیت ملے گی۔ ذرا توجہ فرمانا، میں جس بات کو بیان کرنا چاہ رہا ہوں آخری آیت رہ گئی، 2 آیتاں دا ترجمہ اور تفسیر تہاڈے سامنے بیان کیتی ہے۔ میرے پروردگار عالم دا قرآن پہ اعلان کردہ ہے، رب ذوالجلال نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ رب ذوالجلال نے فرمایا اے سونیا کملی والیا، سونیا محبوبہ، جیڑا تیرا دشمن ہے او دم کٹائے، او بے نسل ہے۔ جدوں دشمنہ نے ابو جال اینڈ کمپنی مشرکین مکہ اینا کیا کہ اللہ دے نبی دی اولادی کوئی نہیں تے اینا دا نام و نشان مٹ جائے گا، نعوذ باللہ، سونے نبی دا ذکر مٹ جائے گا۔ تو اللہ نے فرمایا
اے سونیا تسی بس دو کام کرنے نے، نماز پڑھنی ہے تے قربانی اپنے رب لئی کرنی ہے۔ فرمایا پریشان نہیں ہونا، اے جڑا تیرا دشمن ہے اے بے نسل ہے، تیرا دشمن دم کٹا ہے، تیرا دشمن نامراد ہے، تیرا دشمن ناکام ہے۔ فرمایا تیرے دشمن دی نسل مٹ جائے گی، تیرے دشمن دا نام مٹ جائے گا، پر اے سونیا اسی تینوں امام الانبیاء بنا کے مقام محمود عطا کر دینا ہے۔ آؤ نا سونے ویرو پیارے دوستو، احترام دے لائق بزرگوں، رب ذوالجلال نے فرمایا ان شانئک هو الابتر والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لك من الاولى۔ اے سونیا تواڈی دنیا بھی اسی بہتر بنائی ہے، آخرت بھی بہتر بنائی ہے۔ ورفعنا لك ذکرک، فرمایا اے سونیا تواڈے ذکر نو اسی اینا کو بلند کر دیتا ہے، او تھاں تھاں ہی نہیں جتھے سونیا تیرا نام نہیں۔ ابو جہل نو اگر کوئی بھی نام لیندا ہے تے لعنتاں بھیجدا ہے، ابو لہب دا نام لیندا ہے تے ہر کوئی لعنتاں بھیجدا ہے، انہاں دی نسل دا نام و نشان ہی کوئی نہیں، ذکر ہی مٹ گیا، نام و نشان مٹ گیا۔ میں قربان جاواں، لیکن آمینہ دلال نو اللہ نے عظمتاں دے نال نوازیا ہے، شان دے نال نوازیا۔ ذرا توجہ فرمانا، جدوں انسان نو عزت ملدی ہے پھر بڑے حاسد کھڑے ہوندے نے۔ جدوں اللہ نے سونے نبی نو عزت عطا فرمائی، شان عطا فرمائی، نبوت عطا فرمائی، پھر حاسد کھڑے ہوئے، پھر بڑے دشمن بن گئے، اپنے بھی دشمن بن گئے، بڑے بڑے مخالف سامنے آئے۔ اللہ نے مخالفاں نو دشمناں نو ناکام کر دیتا ہے۔ وجہ کی سی فصلی لی ربک ونحر، فرمایا دو کام کرنا تہاڈی ذمہ داری ہے، تہاڈیاں عزتاں دی حفاظت کرنا میں رب دی ذمہ داری ہے۔ فصلی لی ربک ونحر، فرمایا اپنے رب واسطے نماز پڑھو، اپنے رب لئی قربانی کرو، اپنے رب لئی خون بہاؤ۔ اسی جدوں قربانی کرنے ہاں شیطان نو موت آ جاندی ہے، اور قربانی دا اجر و ثواب کی ہے محترم بھائیو، قربانی دا اجر و ثواب اللہ نے لفظاں دے اندر بیان ہی نہیں کیتا۔ جیڑا بندہ اللہ دی رضا واسطے دکھلاوا نہ ہوئے، نمود و نمائش نہ ہوئے، ریاکاری نہ ہوئے، اللہ دی محبت اندر جانور دا خون بندا ہے، اللہ انہوں بغیر حساب و کتاب دے اجر و ثواب عطا فرماندے۔ بہت